قرآن دا درجہ رکھ دی ہر بات محمد عربی دی قرآن دا درجہ رکھ دی ہر بات محمد عربی دی لجپال مقدس لاسانی لجپال مقدس لاسانی ہے ذات محمد عربی دی قرآن دا درجہ عاشق ہر دیوانے نو خوش ہو کے کل زمانے نو ہر عاشق ہر دیوانے نو خوش ہو کے کل زمانے نو رب چولیاں پر پر دیندا ہے رب چولیاں پر پر دیندا ہے خیرات محمد عربی دی قرآن دا درجہ رحمت دے بدل گج دے نے کرما دے چھٹے وج دے نے دل عشق چ ڈوب کے پڑدا ہے دل عشق چ ڈوب کے پڑدا ہے جد نات محمد عربی دی قرآن دا درجہ رکھ دی ہے ہر بات محمد عربی دی قرآن دا درجہ من دے وار تو ڈردا نہیں او تا کسے میدان چ ہردا نہیں دشمن دے وار تو ڈردا نہیں او تا کسے میدان چ ہردا نہیں جس خوش قسمت تے پہ جاندی جس خوش قسمت تے پہ جاندی اک چات محمد عربی دی قرآن دا درجہ نال محبت پکیاں نے سب گلاں جس دیاں سچیاں نے رب نال محبت پکیاں نے سب گلاں جس دیاں سچیاں نے تسکین تبا اس ہر نعمت تسکین تبا اس ہر نعمت سوغات محمد عربی دی قرآن دا درجہ نوکر عالم سارا ہے ماجد دی اکھ دا تارا ہے جدا نوکر عالم سارا ہے ماجد دی اکھ دا تارا ہے جدا کلمہ پڑھیا پتھراں نے جدا کلمہ پڑھیا پتھراں نے کیا بات محمد عربی دی قرآن دا درجہ مقدس لاسانی لجپال مقدس لاسانی
ਨਹੀਂ।